لو جی، ایہہ سیلاب زدگان دا چندہ اکٹھا پئے کردے نیں تے انشاءاللہ ایہناں دی پوری کوشش اپڑان تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرا نام ہے خرم سوہلا تے تسی ویکھدے پئے میرا یوٹیوب چینل، فیس بک پیج تے باقی سارے پلیٹ فارم توں وی تسی میرے انج ہی میرے ناں توں سرچ کر سکدے ہو۔ اج ساڈے بھلوال وچ کل دی فنڈ ریزنگ کردے پئے سیلاب زدگان واسطے تے بڑا سوہنا پئے کم کردے نیں تے سارے بھائیاں تے بھیناں چاہیدا کہ سپورٹ کرنی، لیکن اوہدے واسطے میں اک ویڈیو بنائی کہ تسی فنڈ ریزنگ کیویں کرنی۔ اس ویڈیو وچ اگے میں تہانوں وکھاساں کہ اک بندہ جیہڑا ہے نا، اوہ جھوٹ بول کے کیویں فنڈ ریزنگ اکٹھی پیا کردا ہے۔ ویڈیو پوری ویکھیا، تہانوں ویڈیو پسند وی ہوسی تے ویڈیو دوست احباب نال شیئر وی کریا۔ لو جی، ایہہ سیلاب زدگان دا چندہ اکٹھا پئے کردے نیں تے انشاءاللہ ایہناں دی پوری کوشش اپڑان تے۔ جناب، ایہہ سیلاب زدگان دی امداد اکٹھی کر رہے نیں، ادھروں آئے جنوبی پنجاب توں۔ ایہناں دا منہ وی ویکھ رہے ہو، ماشاءاللہ بڑے تکلیف چ ہن۔ ایہناں دے پچھے جیہڑے کھلوتے نیں نا، اوہ وی ادھروں ہی آئے۔ تے ایہہ دسیا اپنا، ایہہ ویکھو نا، سیلاب چ ڈھٹھے نا، تے جیہڑا ڈنڈا ہے نا، اوہ ایہناں دے منہ تے لگا، سر ایہناں دا پاٹ گیا، لت ایہناں دی بچ گئی ہے، لیکن لگا منہ تے ہی ہے۔ ہاں جی، دسنا چاہندے تسی کتنی کو امداد اکٹھی کیتی؟ میں جی کے تہانوں دساں، 6 مہینے توں میں منجی تے پیا رہیا۔ پہلے مینوں اوہناں سیلاب دی گل تہاڈے کول پچھدے پئے آں، تہاڈا پورا بایو ڈیٹا اسی کوئی نہیں لینا، بس تہاڈی اسی جنم کنڈلی کڈھنی۔ آہ خواجہ خانو صاحب وی آ گئے، منہ چا۔ بسم اللہ۔ دسو۔ سر، میرا ہکو کوٹھا ہی، اوہدی وی چھت چو گئی۔ میں غریب آدمی کدھر ونجاں؟ جی۔ لت میری بھج گئی سیلاب دے وچ، میری ٹاہلی لگی، لت بھج گئی۔ سیلاب چ تہانوں ٹاہلی لگی یا تہانوں ہی ٹاہلی لگی؟ نہیں، سیلاب وچ ٹاہلی لگی۔ کیویں؟ مذاق کر رہے ہو کہ سچی توں لگی ٹاہلی؟ ایہہ خواجہ صاحب وی گل پچھن آ گئے نیں۔ سر جی، پچھدا پیاں، سیلاب وچ لگی ہے کہ ٹاہلی وچ لگی ہے؟ سیلاب وچ لگی، سیلاب۔ ٹاہلی وچ کے لگی؟ اج آیا دریائے کابل توں۔ لت دی گل ہو رہی ہے۔ اج آیا میں دریائے کابل توں۔ دریائے کابل توں تسی امب لین گئے، سیلاب ہدے آئے آ۔ بھائی، اوہ چیک کرن گیا کہ سیلاب۔ فیصل بھائی، روشنی پا۔ آ جی فیصل صاحب۔ فیصل بھائی۔ کوئی اپنے دل دی گہرائیاں نال کوئی گل کرنا چاہندے؟ تسی جناب فقیر بھائی۔ کجھ وی نہ روشنی پا۔ ایہناں دے منہ وچ تے ہتھ وچ ہر وقت ہوندا ہے۔ تسی ایہناں نوں انج نوں ویکھن لگے، جو مرضی ہو جاوے۔ میرا ہیڈا جیہا ہک بچہ ہی، ہک ہیڈا سارا بچہ ہی، اوہ ہویا ہی کوئی نہیں۔ ماشاءاللہ۔ دوجا کیوں نہیں ہویا؟ ہک ہے ہیڈا سارا۔ تے دوجا کدے گیا؟ دوجا پیدا ہی نہیں ہویا۔ نہیں، توں ایڈا کیویں ہو گیا جدوں پیدا نہیں ہویا؟ میں اوہی آہدا پیا، ہیڈا ہی، ہک ہیڈا ہی، پیدا ہی کوئی نہیں ہویا۔ مطلب ایہہ تجربے ثابت ہویا جناب، سیلاب زدگان دے کوئی نہیں آئے، انجے کداں منہ چا کے آ گیا۔ ویکھ لیا بھائی جان، ایہہ ویڈیو بنان دا مقصد ہے کہ ایہو جیہے کئی یتیماں دے منہ بنا کے آ ویندے نیں تہاڈے کول۔ اسی آئے آں جناب سیلاب زدگان دی طرفوں، سانوں امداد دیو، ساڈی مدد کرو، حالانکہ ہوندے کوئی نہیں۔ تہانوں پتہ ہے پاکستانی جیہڑے نیں ہک کم چ جیہڑے نیں ہک نمبری کردے نیں، اوہ وے دو نمبری، تے دو نمبری چ ہک نمبری کردے نیں پاکستانی۔ اس واسطے بہت خیال رکھنا ہے، صحیح مستند اداریاں جیہڑی نا ڈونیشن دینی ہے تاکہ اوہناں لوکاں تک تہاڈی ڈونیشن اپڑے۔ اوہ ساڈے ملک کے کیتا ساڈے واسطے؟ اوہناں ککھ نہیں کیتا، گل ہور کیتی۔ ساڈے ملک تے ترے نمبر۔ 10 نمبر ہو نا، گل تہاڈی ہوئی نہیں نا، تسی دل تے لا کے عوام نوں سمجھان واسطے گل کیتی بھئی ہک نمبر چ آئی تے پیسے دینے، جتھے دل مندا دینے، نہیں تے نہیں دینے۔ بند ہویا عمران خان۔ ایہہ چور آ، من لیا۔ کے گل ہے؟ صحیح ہے؟ کے ویچدا پیا؟ مرنڈا؟ ہک مرنڈا لواں؟ ہک مرنڈا؟ ہیں؟ ہاں۔